دکان ایہی لگن ڈئی جی۔ ایہی دکان ہیگی۔ میں تہانوں دس دتا جی، نواں گھر اے، ہر شے مینوں نویں چاہیدی اے۔ او بیگم، بے فکر ہو جا، سب کجھ تیرا ہی اے، لے لا۔ جو دل کردا لے۔ آؤ۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ السلام علیکم بھائی۔ بیٹھو۔ وعلیکم السلام۔ ایدھر آؤ، ایدھر آؤ، ایدھر آؤ، ایدھر آؤ۔ نہیں نہیں، میں چیک نہیں کراؤنا تہانوں، میں اوہ چیزاں لینیاں۔ ایہہ تسی چودھری کارپوریشن تے آئے او، ڈاکٹر مجید دی دکان تے نہیں آئے۔ ایدھر آؤ ذرا۔ دیکھو جی، انج بٹھا کے تے ڈاکٹر ہی چیک کردے نیں۔ چلو، آ جاؤ۔ کر لو، کر لو، کوئی گل نہیں۔ ایہہ جی، ایہہ گلبرگ والا جیہڑا چودھری کارپوریشن ایہی؟ ہاں جی، ایہی ہے، گلبرگ روڈ تے۔ ایہہ نال ہی ہے، اپنا ہی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، چودھری کارپوریشن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا ناں سنیا جی میں چودھری کارپوریشن دا۔ ہاں جی، کافی بڑی دکان آ جی۔ میں ایہناں نوں کہیا، میں کہیا گھر نواں اے تے چیزاں لینیاں تے چودھری کارپوریشن توں ہی لینیاں نیں۔ ایہہ دیکھو نا باجی، ساڈا ایہی اعتماد کسٹمر دے دل چ نا ساڈی عزت ودھاندا۔ ایہہ بھائی ہونی لاری ایڈے ہاکڑ۔ پنڈی والے، پنڈی والے۔ او نہیں بھائی، تہانوں پتہ نہیں لگن ڈیا، ایہہ آواز شروع توں ہی انج آ، بچپن توں ہی کم آ ایہہ۔ اچھا۔ لے لے بیگم، جو دل کردا لے۔ میرے بندے دی آواز دے وچ کوئل بولدی اے۔ باہر کڈھو اوہنوں، وٹھاں the time ہویا جی۔ کیہڑیاں وٹھاں بیگم، خیال کر، عزت دا معاملہ اے۔ اچھا جی، لینا کی؟ انسٹالمنٹ تے چیزاں دیکھنیاں یا اپنا نیٹ پرائس تے؟ بیگم، ایہدے توں علاوہ ہر شے تیری اے، لے لا۔ نہیں جی، نیٹ تے تے اسی ویکھ کے آئے آں کہ کیہڑی کیہڑی شے لینی اے۔ نہیں نہیں، سمجھے نہیں تسی، تہاڈی زبان چ ٹوٹیاں تے فریج لینی آ۔ ٹوٹیاں تے کی؟ نہیں بھائی، کی ہو گیا تہانوں؟ نویں فریج لینی اے، ٹوٹے تسی کر کے دیو گے؟ کتھے میں جوڑدی پھراں گی اوہناں نوں لا کے گوند؟ کی ہو گیا تہانوں؟ او باجی۔ بھائی، ثبوتی سالم شے چاہیدی، ٹٹی شے ٹوٹیاں ٹوٹیاں چ مینوں نہیں چاہیدی۔ باجی، تسی سمجھدے نہیں پئے، اک ہوندا تھوڑے تھوڑے پیسے دینے مہینے بعد کہ اکٹھی لینی آ، ایہہ گل کیتی میں۔ لو، میں کہیا خورے کہہ رہے توڑ کے ٹوٹے کر کے دیاں گے۔ نہیں نہیں، انسٹالمنٹ اوہنوں ہی کہندے آ کہ مہینے بعد تہاڈا پلان سال دا بن جانا، 10 مہینیاں دا بن جاندا۔ اصل چ نا گھر بن رہیا نواں۔ اچھا جی۔ تے میں چاہ رہی ہاں کہ گھر دے وچ ہر شے جیہڑی اے نا نویں ہووے۔ آ جاؤ، آ جاؤ، تہانوں دکھانے آں، وزٹ کرانے آں۔ وزٹ تہانوں کرانے آں تے جیہڑا چیز اچھی آ نا۔ جی۔ تسی پانی شانی پینا؟ منگا لو۔ ہاں جی؟ منگا لو، منگا لو، کوئی نہیں۔ منڈا ذرا کم گیا ملک ساڈا، تے اوہ آندا تے فیر اوہ آ کے دے دے۔ منگاؤ، منگاؤ، پانی منگاؤ۔ اک منٹ، آؤ، آؤ۔ ایہہ اے سی اے جی نواں۔ جی۔ ساڈے کول ساری ورائٹی اے سی دی۔ اچھا، اچھا۔ ایہہ ہر اے سی نا تہانوں زیرو مارک اپ تے دواں گے۔ اچھا، اچھا۔ بیل دا لوو، ساڈے کول ہائر دا لوو، ہر چیز۔ ایہہ کنے ٹن دا؟ ایہہ 1.5 ٹن دا۔ وزن توں تے سارا 6 کلو دا لگدا۔ ایسے لئی میں پچھیا سی، ایہہ ہاکڑ لگدا۔ نہیں، نہیں۔ تہانوں نہیں سمجھ آنی ایہناں دی۔ میں کہیا جانو، کتے چار جماعتاں تسی پڑھے ہوندے نا، ہاں، اے سی میں تہانوں لوا دینا سی۔ آپ کی کہی جا رہے ہو بیگم؟ اچھا۔ ایہہ ہائر دا، ایہہ بیل دا۔ اچھا۔ ساریاں، آہ ٹی سی ایل ایس ٹائم سب توں بیسٹ جا رہیا۔ دیکھو کلر ایہدے دیکھو۔ اچھا، اچھا۔ 2 ٹن، 1.5 ٹن، ٹن۔ نہیں جی، ایہناں دے کلر تے ٹھیک نیں، تہاڈا کلر نہیں ٹھیک ہیگا۔ کوئی منہ شونہہ دھووو، کوئی پتہ لگے، کوئی اچھی دکان چ کھلوتا بندہ اچھا لگے۔ نہیں نہیں، تسی اے سی لینا کہ مینوں لینا؟ نہیں نہیں، تہانوں کی کرنا اسی؟ میری بیگم دے شغل کرن دی عادت آ۔ بندہ تہاڈا میرے توں وی چار ہتھ برا تے تسی۔ ہائے، نہیں، برا نہیں کہی دا ہوندا کسے نوں ایویں۔ آؤ، آؤ، تہانوں دکھائیے۔ آ جاؤ۔ فریج کیہڑی لینی اے جی؟ فریج دکھاؤ کوئی اچھی۔ ہاں، فریج آ جاؤ تہانوں جی، فریجاں چھوٹے سائز دی لینی، بڑے سائز دی؟ نہیں نہیں، فل سائز، فل سائز والی فریج۔ ایہہ بیل دی سب توں اچھی فریج اے، ماڈل بہت اچھا، انورٹر ایہہ فریج۔ اچھا۔ بل بہت گھٹ آندا۔ اچھا، اچھا، ایہدا؟ ہاں جی۔ ویری گڈ، صحیح اے۔ لے لا، لے لا۔ ایہدے توں وڈا سائز کوئی، ایہدے توں فل سائز؟ ایہہ نال کھڑا۔ اچھا، ایہدے توں اوہ وڈا سائز؟ اس توں وڈا سائز دنیا تے بنیا ہی نہیں۔ سب توں وڈا سائز ایہہ ہی اے۔ مقصد نہیں سمجھ رہے، کوئی پلیٹھی دا سائز وکھاؤ۔ ساریاں توں وڈا نہیں کہندے، ساریاں توں وڈا۔ پیٹ کروڑی دا آ وا، پلیٹھی دا ہی آ۔ اچھا، اچھا، اچھا۔ سب توں وڈا بگ۔ بگ، اس توں بگ نہیں آندی۔ اچھا۔ اس توں بگ فیر تہانوں نا فور ڈور، ڈبل ڈور چ اوہ وڈی، اوہ تہاڈے فائدے چ۔ اچھا، ایہہ؟ ایہہ ڈرائر۔ جی؟ سپر ایشیا دی ایئر ڈرائر۔ کمال کردی اے ڈرائر۔ ایئر ڈرائر ہوا نوں کپڑے سکھا دیندی اے۔ اچھا۔ ایہہ نقد آ اپنے کول 24,000 دی اے۔ اچھا، اچھا، کپڑے سکھا دیندی؟ بڑے سوہنے۔ بندے دے ساہ وی سکھا دیندی؟ اوہ ایہہ نہیں چیزاں سکھاندیاں، اوہ تسی سکھانی اے۔ آہ بل نے میرا سارا کجھ سکھا دینا۔ ہاں۔ نہیں سکدا، کی ہو گیا تہانوں؟ تے فریج کیہڑی کرنی اے تسیں؟ ایہدے توں تھوڑی جیہی وڈی، سپیشل بنوا دیو نا، ایہدے توں کوئی 4 ہتھ اتے نوں ہووے ذرا۔ تسیں چار اٹاں ایہدے تھلے کھڑیاں کر لینیاں، ہور اچی ہو جانی۔ بھائی میں نہیں اچے ہونا، فریج اچی چاہیدی اے۔ ایہدے ای تھلے رکھن دیاں، ہور میں تہاڈے بندے دے گلے نوں ویسے کی اے؟ اوئے عادت اے بھائی، کی کردا؟ آواز بڑی تہاڈی انکل سرگم دے دادے ورگی۔ ہور کی لینا؟ اپنا مشین کیہڑی لینی جی، دسو ذرا۔ مشین؟ اوہ جیہڑی ڈبل مشین ہوندی اے نا جیہڑی۔ ہاں جی، اوہ کپڑے دھون والے وی تے سکھان والے۔ آؤ بھائی، آؤ، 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 تہانوں دکھانا۔ ایہہ دیکھو، ایہہ اوہ ڈبل مشین آ۔ اچھا، اچھا۔ ایہہ ہر کم ای ڈبل آ ایہدا۔ اچھا۔ آنڈے فرائی ہوندے ایہدے چ؟ بھائی تہاڈی آواز، اللہ جھوٹ نہ بلاوے تے اوہ روڑی دے اتے رفیع نال ملدی نا، رفیع نال، ہے نا؟ ہاں، رفیع۔ اوہ رفیع کریانے والا؟ نہیں بھائی نا، ایہہ جیہڑا گانے گونے گاؤندا، کی اوہدا نام؟ چلو۔ گانیاں نوں اسیں کیہڑا مراسی آں کہ اسیں نہیں، نہیں۔ اپنا دکھاؤ گجر۔ بٹ we شکلوں تسیں نہیں لگن ڈئے۔ پستول the but آ، دکھاؤ۔ اچھا، ایہہ اتے کیوں لایا ایہدے؟ ایہہ جس طرح تسیں نہیں میک اپ کردیاں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، کالے جیہے منہ چٹے کردیاں، ایہہ اسیں ایہنے میک اپ ای کیتا۔ ایہدے چوں ہوا باہر نکلدی اے۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ ایہدی ہوا نال ہاف فرائی انڈا بن جائے گا۔ آ جاؤ۔ اچھا، مینوں ایہہ دسو، کوئی پنک کلر دے وچ پئی اے کوئی مشین؟ ہاں جی؟ پنک کلر دے وچ۔ ذرا سوبر جیہا لگدا نا، بڑا خوبصورت جیہا لگدا۔ او بی بی، واشنگ مشین چ پنک، کیہڑے پنڈ چوں آئے او؟ تے کیوں پنڈ دی گل کری جا رہے او تسیں؟ پنڈ چوں آئے او، پنڈ چوں۔ کلر تے اپنی مرضی دا لینا نا، تے تسیں پنک کلر دی منگوا دیو مینوں۔ نہیں، پنک کلر دی بیگم نے پنک کہیا تے دیو۔ بھا جی، اللہ جھوٹ نہ بلائے، پنڈی دے حاکم نیں تسیں۔ او بھائی نہیں، کروڑاں دے مالک آں۔ بیگم لے، جو دل کردا لے لا۔ ہن لینا، فریج لینی اے؟ ہاں جی، فریج لینی جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ ساریاں توں وڈی جیہڑی ایل ای ڈی اے، کیہڑی جے؟ ایہہ جے کہ کیہڑی جے؟ نہیں، نہیں، ایہہ 55 وا، اپنے کول 75 وی آ۔ اچھا۔ ایل ای ڈی دیاں تہانوں آہ دکھانے آں، زیرو مارک اپ تے دے رہے اسیں، جینوئن۔ اچھا، اچھا۔ گلاں دا نہیں، اوریجنل زیرو مارک اپ دا مطلب آ کوئی منافع نہیں۔ اچھا۔ تے اوہی چیز نقد ریٹ تے تہانوں قسطاں چ۔ زیرو مارک اپ دا مطلب تے ایہہ ہوندا نا کہ کوئی پیسہ نہیں، کوئی ٹکا نہیں۔ منافع نہیں۔ اچھا۔ جو کمپنی ریٹ آ، اسیں اوہی تہانوں سال دے ریٹ تے۔ ایہہ منافع نہیں لیندے، ایہناں دے منہ تے نور ویکھ کنا۔ ہاں، نہیں جی، نظر آ رہیا، نظر آ رہیا۔ اللہ جھوٹ نہ بلاوے، تسیں سیما خان دے بھرا نہیں او جیہڑے؟ او بھائی، کروڑاں دا مالک۔ بیگم لے، جو دل کردا لے۔ ساریاں توں وڈی ایل ای ڈی کیہڑی جی؟ ایہہ جی، 75۔ ایہہ۔ نہیں، نہیں، 100 والی چاہیدی سانوں، 100 والی۔ ہاں جی۔ 100 والی جیہڑی۔ ایہہ تے 75 اے نا۔ ایہہ کمپنی نے، تسیں مثلاً سینما چلانا؟ اصل چ نا بچے نیں، تے فیر بچے کہندے، "ماما، بڑے ٹی وی پہ دیکھنا ہے۔" تے وڈے ٹی وی دے تے بچیاں نوں تے 32 انچی بہت ہوندا۔ انج ای لگے کہ ایہہ سینمے دے وچ بیٹھے نیں۔ ناں بڑا سنیا تہاڈی دکان دا، چودھری کارپوریشن۔ ہاں جی۔ میں دو تن دکاناں توں پھر کے آئی آں، لیکن نہیں، ساڈے کول سامان چیزاں اچھیاں نیں۔ اچھا جی، ہن تسیں فریج ای لینی؟ فریج لینی۔ اوہ کر دئیے؟ ہاں، اوہ کر دیو۔ شاپر چ پا دیو۔ او بھائی، اللہ جھوٹ نہ بلاوے، تہاڈی اوہ سامنے لگاٹھا دی ریڑھی نہیں ہوندی؟ او بھائی، کروڑاں دا مالک۔ بیگم لے، جو دل کردا۔ تے اپنا کولر ہیگا، کولر؟ پانی والا کولر؟ پانی لیا یار اک گلاس۔ او ہیلو بھائی۔ پانی نہیں، بوتل منگائی دی ہوندی اے جدوں کوئی پروہنا آوے۔ میں تے تہاڈا بڑا نام سنیا۔ پروہنا، تسیں میری خالہ دی کڑی او کہ پروہنا آوے؟ اسیں کسٹمر دی ویسے ای بڑی ریسپیکٹ کردے نیں۔ نہیں، اوہ تے لگ رہیا، مینوں لگ رہیا۔ اوہ صرف ملک صاحب گئے آ ذرا دور۔ اچھا، اچھا۔ اوہ آن والے ای آ، فیر منگوانے آں۔ بس اوہناں نوں دور ای رہن دیو، فیر اوہناں نے نہیں آؤنا، مینوں لگ رہیا۔ اچھا، ایہدی نقد پرائس آ جی 80,000 روپے۔ 80,000؟ ہاں جی، ایہہ تہانوں پئے گی 1,20,000 چ، 10 مہینے 13,000 قسط۔ او گل ای کوئی نہیں، گل ای کوئی نہیں، لے لا بیگم۔ قسطاں تے کہ نقداں تے؟ او جیویں دل کردا لے لا۔ نقد لینی اے تے فیر میں تہانوں گودام چوں ہنے چکوا دینا۔ ہاں، ایہہ کر لو تے بہتر اے کہ اوہ ہونے ہونے۔ لو جی، 80,000 دی نقد۔ لے لا۔ انوائس کر دینا، آ پائے نیں، انوائس کر دینا 80,000 دی، ٹھیک اے؟ او نہیں بھائی، کی کرائی جانا انوائس؟ سانوں نقد چاہیدی۔ نہیں، نہیں، میری گل سنو، فریج دے وچوں شے کوئی نہیں کڈھنی، میں تہانوں دس رہی آں۔ جیہڑے تسیں اشارے کر رہے او نا، میں سمجھ گئی آں کہ اوہدے چوں ایہہ کڈھ لینا۔ نہ، نہ، فریج ثبوتی سالم پوری صحیح چاہیدی۔ تہانوں گودام چوں پیک مشین۔ پچھلی واری وی ایہناں کولوں فریج لئی اے، وچ برف والے کولے ای نہیں سی۔ ایہہ دیکھ، ٹکڑیاں، برف والے کولے، مطلب فریج فل بھری چاہیدی جے سانوں، چیزاں اللہ زندگی کرے، کڑی بلا پنڈ توں وی پریوں آئے لگدے او۔ گل اوہدے چ کولے تہانوں آپ لینے پیندے آ، اوہدے چ ٹکڑیاں تے انڈا سٹینڈ ہوندا، اوہ تہانوں نال دواں گے۔ اک کھرچنا ہوندا، کھرچنے توں یاد آیا۔ جی۔ سڑکاں تسیں نہیں کھرچدے؟ او بھائی، کروڑاں دا مالک بیگم دا اے۔ اچھا، انڈے جیہڑے نیں نا، انڈے اوہ شتر مرغ دے ہونے چاہیدے نیں اوہدے وچ۔ او بی بی، ایہہ کریانے دی دکان نہیں، اوہ تسیں اپنے پلیوں لے کے تسیں کہیا نا کہ انڈے ہوندے نیں وچ، کہیا نا تسیں۔ انڈیاں دا سٹینڈ ہوندا۔ بس انڈے کو اچھے ہونے چاہیدے نیں، گندا اک وی نہیں نہ ہووے وچوں، میں تہانوں دس داں۔ گندا تسیں نال لئی پھردے او۔ آہو، تہانوں چکوائیے، اوتھے پیمنٹ کرو۔ 80,000 روپیہ جا کے پہلے چکواؤ تے سہی نا، ہن پیمنٹ۔ نہ، نہ، پیمنٹ کرو تسیں۔ او چکواؤ، میں چک کے لائی جانی آ۔ میرے گارڈاں نے نا تینوں چنڈاں وی نہیں مارنیاں، صرف پھوکاں مارنیاں۔ او بھائی، کروڑاں دا مالک بیگم لے۔ چلو۔ چلو، آؤ، آؤ، آؤ۔ آئے جی۔ چلو جی۔ آئے جی، آئے، آ جاؤ۔ گاں بابا۔ آؤ جی، آؤ، آؤ۔ آؤ، تہانوں فریج دیکھو، آپاں نویں انج دی دینی اے۔ اوئے، آہ کیہڑی دکان آ؟ آؤ، آؤ، سناؤ۔ اللہ دا شکر اے، تسیں سناؤ۔ ایہہ وا۔ اوئے، آہ کیہڑی دکان تے لے آیا بھائی؟ ایہہ گودام اے میرا۔ کیہڑا؟ ایہہ ویکھو، آہ فریج، اوہ کیسی فریج۔ ایہہ گودام آ؟ مرنے تے بدنام نکھتی دیا۔ توں مینوں کہیا سی نویں فریج چکنی اے تسیں۔ اوئے، آہ پرانیاں چیزاں ویکھ کے مینوں زکام آ، کیہڑے آرے لگ گیا بھائی؟ او بھائی، توں وی تے پرانا ای آ، کی ہو گیا؟ توں جداں تسیں پیسے دینے آ نا، میں تہانوں، آہ ویکھو، آہ فریج ٹیکہ فری آ۔ کیہڑا؟ آہ جیہڑا ایہنوں منٹ بعد لا کے ایہدی آواز صحیح ہو جائے گی۔ او غیرت کھا، او غیرت کھا، روٹی تے توں رج کے کھاندا نہیں۔ ایہہ فریج ویکھو نویں۔ میں تیری شکل ویکھ رہی آں، فریج تے میں گھٹ ویکھ رہی آں۔ اوہ کیوں جی؟ اوہ کیوں جی؟ مرنیا، توں تے کہیا سی کہ نویں فریج، نویں فریج چکنی اے، ایہہ نہیں چکنی۔ نویں لینی اسی تے نویں۔ نویں ایہدا نک چوندا۔ ایہدا نہیں، تیرا ضرور چوندا۔ ایہدا ریموٹ کنٹرول آ، ڈیزائن ویکھ۔ کیہڑا؟ آہ ڈیزائن آ، نواں ڈیزائن آ۔ ایہہ ڈیزائن ویکھ کے نا تے میں تیرے منہ the design وگاڑ دینا اے، ذہن چ رکھیں۔ ایہنوں زنگ لگا تے مینوں رنگ لگا، توں پیسے میرے کول پورے لینے، شے تے چنگی دے، نویں دے۔ اوہ قسطاں تے آ۔ اوئے، بڑا تیرا خسرے دی ہڈی ورگا منہ آ، مینوں شے نویں دے۔ کیہدا؟ تیرا۔ اچھا، چاچے ورگا منہ ہیگا میرا؟ اوئے، مینوں چاچا کتھوں آ گیا؟ میرے ہتھ چ ڈانگ ویکھ لئی، کی؟ ہائے ہائے، چپ کرو تسیں۔ نہیں، نہیں، اوہدے ورگا منہ نہیں ایہدا۔ میری گل سن لے اپنا میڈم۔ کی؟ ایہہ تہانوں اوتھے پہلے تے توں باجی کہن ڈیا سی، باجی باجی کرن ڈیا سی، ہن میڈم کہن ڈیا۔ اوہ ہن میں ایہدے چ ویکھیا نا چانن چ۔ کیہدے چ؟ سوہنی لگی اے۔ سانوں نویں شے چاہیدی۔ طبیعت خراب ہو گئی، نال تیری طبع وی خراب ہو گئی۔ نویں شے چاہیدی سانوں۔ اک منٹ چپ رہیں گا۔ نویں شے چاہیدی اے۔ آہ شکل ہیگی اے تیری نویں؟ تے تیری ہیگی اے، چیک والا کتا ہوندا، تیری ہیگی اے؟ کیسا تیرا درمٹ ورگا منہ آ، نکھتی دیا پتا، اڈدے کاواں دیاں بٹھاں منہ نال کیچ کرن والیا بے غیرتا۔ نویں فریج لینی، نویں دے پیسے دتے، نویں فریج چکنی اسی۔ دے، او نسدے کتیاں دیاں چمیاں لین والیا۔ تہاڈی لئی کدی چمی؟ کی بکواس اے؟ اوئے چولا، کھلوتیاں بساں دے ٹائر چٹن والیا چولا، تیرا بیڑا غرق ہووے۔ ایہہ فریج نہیں لینی، نویں دے پیسے لئے توں، نویں فریج لینی۔ جانو دے لو، کی کرن ڈیا؟ نویں فریج نہیں دین ڈیا مینوں۔ ایہدے تے پرچہ کراؤ۔ او ٹھہر جا، پرچہ۔ ایہدے کول پرچہ پھڑ، ایہدے سر تے کراؤ۔ تہاڈی ایج کنی اے جناب؟ میری ہے کوئی 25 کو سال۔ کیہڑی؟ باقی۔ اینے تے باقی وی نہیں ہیگی، توں باقی کے۔ آہ نویں فریج، ایہہ لے۔ کیہڑی؟ ایہہ۔ شیشہ لگا، شیشہ۔ نہ، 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 شیشہ نہیں، اسی کوئی تیرے کول ڈریسنگ ٹیبل نہیں لین آئے، فریج لین آئے آں۔ فریج دے پیسے دتے، فریج لینی اسی تیرے کولوں۔ میری اک منٹ گل سنو، تسیں لینی اے قسطاں تے؟ تیری گھر دے نہیں سندے، اسی کیوں گل سنیے تیری؟ کی وجہ ہوئی، کیوں سنیے اسی تیری گل؟ ایہہ تینوں کیہنے دسیا؟ مینوں پتہ تینوں۔ اوئے، جیہو جیہا تیرا فیس آ، تینوں ویکھ کے بندہ کہندا میں نہیں لینی۔ میری گل سن لو، تہانوں شوروم تے دکھائی نا فریج؟ کیہڑے شوروم؟ اوہی ماڈل اے۔ اوئے، تسیں کر رہے او لوکاں نال دھوکا، گاہکاں دے نال دھوکا کردے او تسیں۔ ہور کوئی، اوتھے تسیں کچھ ہور وکھایا، ایتھے تسیں آ کے کہہ رہے او کہ کچھ ہور۔ نہیں جانو، ایہہ نہیں لینی، ساڈے پیسے واپس کر، چل۔ میں تہانوں دس۔ او توں پیسے واپس کر ساڈے۔ کرن لگا۔ تہاڈیاں عمراں انج دیاں، شکلاں دوواں دیاں انج دیاں۔ کنج دیاں؟ کہ تسیں سانوں لٹن آئے سی اپنے ولوں۔ کیہنوں؟ سانوں۔ اوئے، لٹن آلے نہیں ہوندا، لٹن والیاں شکلاں ہیگیاں، مرنے کٹن والیاں شکلاں وا۔ او تہانوں میں جاندا، تہاڈے ورگے لوکاں نوں۔ کداں دے؟ اج کرائے تے مکان تے قسطاں تے چیز لئی تے مڑ کے مکان ویہلا۔ نکلو ایتھوں۔ او چل، اوئے نکل ایتھوں۔ تیری ایسی، ایسی اے تیری۔